الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا معين له ولا مثل له ولا مثيل له ولا مثال له ثم نشهد أن سيدنا جميلنا وأجملنا سيدنا كاملنا وأقبلنا سيدنا حبيبنا وأحببنا سيدنا نذيرنا وأنذرنا سيدنا بشيرنا وأبشرنا سيدنا كريمنا وأكرمنا سيدنا شفيعنا وأشفعنا سيدنا رسولنا وأرسلنا سيدنا طبيبنا وطيبنا سيدنا حسيننا وأحسننا ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة قال النبي صلى الله عليه وسلم لكل نبي رفيق ورفيقي في الجنة عثمان قال النبي صلى الله عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر أو كما قال عليه الصلاة والسلام رب زدني علما رب زدني علما رب زدني علما رب شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ٹوٹے رشتے جو جوڑ دیتا ہے ٹوٹے رشتے جو جوڑ دیتا ہے بات رب پہ جو چھوڑ دیتا ہے اس کے لطف و کرم کی کیا بات ہے لاکھ مانگو کروڑ دیتا ہے لاکھ مانگو
کروڑ دیتا ہے سارے یار نبی نو پیارے پر یار غار دے کیا کہنے جنوں منگیا لڑکا بے دانپ کے اس عمر جرار دے کیا کہنے تے جیڑا ہاتھ محبوب دا ہاتھ بنیا عثمان دے پیار دے کیا کہنے جنوں آقا طاہر وی راکھیں حیدر کرار دے کیا کہنے جنوں آقا طاہر وی راکھیں حیدر کرار دے کیا کہنے جڑا حق نہیں مندہ حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکو کہتا وط سچ زمین تے نہیں آیا ذوق شوق پیار محبت عقیدت اخلاص ادب احترام دے نال کوئی زبان خاموش اور محروم نہ رہے جس دے دل دے اندر آقا دی جتنی محبت ہے پیار ہے اور اللہ نے جتنی اونچی آواز دیتی ہے اس عقیدت محبت مودت دے نال آقا دی ذات درود پاک دے نظرانہ پیش کر محبت نال ایک دفعہ پھر پڑھ لو ذرا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید پڑھی اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید انتہائی قابل صد احترام معزز سامعین حاضرین کرام عزیز ساتھیوں بزرگوں اور بھائیوں ساڑھے بہت ہی پیارے دوست اور بھائی مخلص ساتھی حضرت مولانا مفتی طارق محمود صاحب حافظہ اللہ انہوں نے حکم فرمایا میں ناچیز دی حاضری ہوئی دعا فرماؤ اللہ تعالیٰ میری حاضری تو صحباب دی تشریف آوری نو اپنی پاک بارگاہ بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اللہ سن سارے نو صحابہ اہل بیت دا سچا غلام بنائے میں سب حضرات نو اگے گزارش کی تھی وہ درود شریف پڑھ لو کہ نہ درود شریف پڑھیا تے کی خاموش رہن کسی بندے نے مولوی صاحب کو پوچھا مولوی صاحب اسا سنے ہے کہ اللہ نے ہر بندے دے نال نہ دو فرشتے مقرر کیتے کرامن کاتبین انہاں دا کم کیڑا ہے مولوی صاحب نے فرمایا جڑا سجی سائیڈ تے فرشتہ ہے نا وہ انسان دی نیکیاں لکھ دے اور جڑا بائیں سائیڈ تے کھبی سائیڈ تے ہے وہ انسان دی برائیاں اور گناہ لکھ دے اس سوال کیتا ہے مولوی صاحب جدو بندہ نیکی کریندا تو سجی سائیڈ والا فرشتہ جڑا ہے وہ ادو مصروف ہوندا ہے
نیکی لکھن دے اندر تے جڑا دوسرا فرشتہ ہے او کہ کرندا؟ فرمایا وہ خاموش رہندا۔ اس نے سوال کیتا تے جدو اے برائیاں لکھن اللہ فرشتہ برائیاں لکھ دا وا سجی سائیڈ اللہ فرشتہ کہ کردا؟ فرمایا وہ فری بیٹھا رہندا۔ اس نے سوال کیتا بے کوئی ایو جے عمل بھی ہے کہ جس دے نال اے دوویں فرشتے حرکت دے اندر آ ونجے؟ مولوی صاحب نے فرمایا ہاں ایک ایسا عمل ہے جس دے نال دوویں فرشتے حرکت دے اندر آ ویندے۔ فرمایا کیڑا عمل؟ فرمایا کہ جدو بندہ درود شریف پڑھدا ہے۔ اس نے سوال کیتا مولوی صاحب درود شریف پڑھنا تا ثواب دا کام ہے تو سجی سائیڈ اللہ جڑا وہ مصروف ہو سی نا؟ فرمایا ہاں جدو انسان محبت دے نال عقیدت دے نال پیار دے نال سونے دی ذات تے درود شریف پڑھ دے ادو سجی سائیڈ اللہ فرشتہ جیڑا نیکیاں لکھن دے اندر مصروف ہو ویندا ہے تے کھبی سائیڈ اللہ فرشتہ گناہ مٹاون دے اندر مصروف ہو ویندا ہے۔ ہن ایک دفعہ عقیدت محبت دے نال اچھی آواز نال سارے وقت درود شریف پڑھ لو۔ میں تمام احباب نو یہ بھی گزارش کرنگا آپ پیچھے نوجوان ساتھی بیٹھیں اللہ دے گھر دے اندر ویسے ہی دنیاوی گفتگو حرام ہے، تھوڑی جی توجہ فرماؤ۔ ساڑیاں گلاں باتاں اللہ اور اللہ دے رسول دے ذکر تو زیادہ قیمتی نہیں۔ انشاءاللہ توجہ کرسو، مینوں گل سمجھان دے اندر تو انو سمجھن دے اندر آسانی ہو سی۔ کوئی گل بات سمجھ آوے محبت دے نال کے آکھنا سبحان اللہ تبھی سبحان اللہ۔ جڑے گنگے نو ناں دی مجبوری تے جنہاں اللہ بولن دی طاقت دیتی محبت دے نال ہمت کرو کہہ دو ذرا سبحان اللہ۔ کسے مولوی نعت خان دی تعریف نہیں، سبحان اللہ کس دی تعریف ہے؟ اللہ دی تعریف ہے نا۔ تے جس اللہ تو میں بولن واسطے زبان دیتی، ویکھن واسطے اکھیاں دیتیاں، چلن واسطے پیر دیتے، سوچن واسطے دماغ دیتا، اس اللہ دی محبت دے نال سارے تعریف کرو کہہ دو ذرا سبحان اللہ۔ جدو انسان اللہ دی تعریف کردہ نا ادو اللہ بڑا خوش ہوندہ ہے۔ آج ساڑھی کوئی تعریف کرے اسی بڑے چڑے ہونے ہیں خوش ہونے ہیں، تے جدو انسان اللہ دی تعریف کردہ ہے نا۔ حضرت یوسف علیہ السلام جس وقت بادشاہ بنے نا تے یوسف علیہ السلام انہاں دے دور دے اندر قحط پہ گیا تے لوگ اللہ لین واسطے آندے پین۔ یوسف علیہ السلام نے اپنے غلاماں نو وزیراں نو حکم دیتا وی ہر بندے نو اتنا تساں جیڑا غلہ دیونا، اس تو زیادہ نہیں دیونا۔ ایک بندہ آیا یوسف علیہ السلام دی خدمت دے اندر، میں بڑا سفر کر کے آیا غلہ چاہیدہ۔ یوسف علیہ السلام حکم دیتا وی اس نو اتنا غلہ دے دے وہ۔ جدو اس نو اتنا غلہ ملیا نا تے اس نے عرض کی تھی کہ تسی میں نے پہچان دیو میں کونا؟ فرمایا نہیں۔ فرمایا کہ اگر تسی میں نے پہچان لو تو تسی میں نے غلہ زیادہ دے وہ۔ فرمایا تو اپنا تعارف کرا کونے؟ اس وقت اس نے آکھیا کہ جس وقت تسی عزیز مصر دے کول راندے ہائے توڑو تے تہمت لگی آئی؟ یوسف علیہ السلام نے فرمایا ہاں۔ فرمایا ادو ایک بچے نے توڑے حق کچ گواہی دیتی آئی؟ ہاں دیتی آئی۔ فرمایا او جڑا بچہ جس توڑے حق کچ گواہی دیتی او آج میں جوان ہو گیا تے میں توڑے دربار چاہیا۔ فرمایا اچھا۔ یوسف علیہ السلام حکم دیتا وہ اس نو زیادہ تو زیادہ غلہ دے وہ۔ وزیرہ مشیرہ نے زیادہ غلہ دیتا، فوراً جبرائیل امین آ گئے۔ اے اللہ دے پیغمبر باقی نو ایک حساب دے ایک مقدار ہے انہاں دی تے اس نو حساب تو زیادہ کیوں دیتا نے؟ یوسف علیہ السلام نے فرمایا جبرائیل اللہ تعالیٰ دی ذات بہتر جان دی اے اوے جس میریاں تعریفاں کیتیاں ہیں۔ جبرائیل امین نے فرمایا کہ اس توڑی بچپن تعریف کیتی تسا خوش ہو کے اس نو غلہ عطا فرما دیتا ہے۔ انہیں جڑا بندہ اللہ دی تعریفاں کردہ اللہ بھی خوش ہو کہ اس نو زیادہ تو زیادہ عطا فرما دیندہ ہے۔ اس واسطے اللہ دی تعریف محبت دنال کیتی کرو کہہ دو ذرا سبحان اللہ۔ حضرات محترم بڑی توجہ، ساڈا عقیدہ اور ساڈا ایمان ہے
کہ جس جس چیز دی نسبت آمنہ دے لال دے نال ہو گئی ہے اللہ اس چیز نو بھی قابل تعریف بنا دیتا ہے۔ مکے دی نسبت ہوئی اللہ مکے نو قابل تعریف بنا دیتا، مدینے دی نسبت آمنہ دے لال دے نال ہوئی اللہ مدینے نو قابل تعریف بنا دیتا۔ جس جس چیز دی نسبت آمنہ دے لال دے نال ہو گئی ہے اللہ اس نو عظمت شانہ عطا فرما دیتی نے۔ اور ساڈا اے عقیدت ایمان ہے کہ جڑے بھی میرے پاک پیغمبر دے در تے آ گئے جنہ اپنی اکھ دے نال پاک پیغمبر دے چہرے دا دیدار کر لیا، او انسان اتنا قیمتی تے انمول بن گیا ہے کہ پوری کائنات دے غوث کتب ابدال مل ونجن ایک ادنے تو ادنے صحابی دی پیر اتے لگی ہوئی خاک دا مقابلہ نہیں کر سکتے۔ اے ادنے تو ادنے صحابی دی عظمت تے شان ہے تے سوچو اس دی کیا عظمت تے کیا شان ہو سی جیڑا میرے پاک پیغمبر دا صحابی بھی ہے، میرے نبی دا رشتہ دار بھی ہے، میرے پاک پیغمبر دا دوہرا داماد بھی ہے۔ ایک ہے کسے عام بندے دا داماد ہونا، ایک ہے کسے وڈیرے بندے دا داماد ہونا، ایک ہے کسے علاقے دے سردار دا داماد ہونا، ایک ہے کسے عالم تے مفتی دا داماد ہونا، ایک ہے کسے محدث دا داماد ہونا۔ سوچو میرا پیر عثمان کیڑی شان والا ہے کہ جیڑا میرے پاک پیغمبر نبیاں دے سردار دا دوہرا داماد ہے۔ اور تاریخ انسانیت دے اندر اے فضیلت صرف حضرت عثمان نو ملی ہے۔ آدم علیہ السلام تو لے کے ساڑھے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی پہلے نبی آئین کسے ایک نبی دیاں دو دھیاں کسے ایک بندے دے گھر نہیں، اے شان اے عظمت اے کمال صرف حضرت عثمان نو ملی ہے جو نبیاں دے سردار دیاں دو صاحبزادیاں حضرت عثمان دے گھر رہی ہیں۔ حضرت رقیہ دا پہلے نکاح ہویا، جدو حضرت رقیہ دا وصال ہویا تے حضرت عثمان بڑے پریشان رہن لگ پے۔ اللہ دے پاک محبوب نے فرمایا یا عثمان بڑا پریشان رہنا خیر ہے۔ حضرت عثمان عرض کر دیں یا رسول اللہ اگے ایک توڑے نال رشتہ ہاں تے اگے میں مکے دی گلیاں مدینے دی گلیاں تے بازاران دے اندر چلا مونا لوگ میرے در انگلی دا اشارہ کر کے دین او ویکھو محمد دا جوائی تے داماد جا رہا ہے۔ یا رسول اللہ او رشتہ ختم ہو گیا۔ اللہ دے پاک نبی نے فرمایا پریشان نہ ہو، اللہ دے پاک پیغمبر نے اپنی دوسری صاحبزادی حضرت رقیہ دا نکاح بھی عثمان غنی دے نال کر دیتا ہے۔ تاں لقب ملیا ذنو رین تے جدو وقت حضرت رقیہ دا بھی انتقال ہویا اللہ دے پاک محبوب نے تاریخ جملے فرمائے حضرت عثمان واسطے فرمایا اے عثمان اگر میں محمد دیاں 40 بیٹی ہوندیاں یا 100 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح دے اندر دے دیندہ، میرے جیسا سورا کوئی نہیں، تیرے جیسا داماد کوئی نہیں۔ اتنی عظمت شان والے میرے پیر عثمان۔ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ او عظیم صحابی نے جنہاں دی ہور بھی رشتہ داری ایک تا دوہرے داماد لگ دیں، دوسرے نمبر تے اے رشتہ داری ہے کہ حضرت عثمان غنی دی جیڑی سکی نانی ہے نا ام حکیم او تواڈے تے میرے پاک پیغمبر دی سکی پھپھی لگ دی ہے۔ حضرت عثمان دی نانی اللہ دے پاک رسول دی پھپھو لگ دی ہے، تو اتنا اے بھی کلوز رشتہ ہے۔ اور حضرت عثمان و اللہ تعالیٰ نے اتنیاں عظمتاں دے نال نوازے ہے جو کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دے بارے کئی بار ایک بار نہیں کئی بار فرمایا او کائنات دے لوگو اگر دنیا تے کسے نے جنتی دی زیارت کرنی ہوئے تو میرے عثمان دی کر لو، دنیا تے اگر کسے جنتی ویکھنا ہوئے میرے عثمان نو ویکھ لو۔ تے
امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بڑی توجہ، فرمایا لِكُلِّ نَبِيٍّ رَفِيقٌ وَرَفِيقِي فِي الْجَنَّةِ عُثْمَانُ۔ اچھی سبحان اللہ۔ امام الانبیاء، دیب الانبیاء، رئیس الانبیاء، فخر الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او کائنات دے لوگوں، جنت دے اندر ہر نبی دا ایک رفیق تے ساتھی ہونا ہے، تے میں محمد دا جنت دے اندر جیڑا رفیق تے ساتھی ہونا ہے میرا عثمان ہونا ہے۔ اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دا بڑا حیاء فرمیندے آئے، توجہ کریں آئے۔ ایک دن سیدہ کائنات، طیبہ کائنات، عفیفہ کائنات، سیدہ طیبہ عابدہ زاہدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندیاں نے، اللہ دے پاک محبوب اپنے گھر دے اندر تشریف فرمانے، تے جویں ہر بندہ اپنے گھر دے اندر بے تکلف ہوندا ہے، اللہ دے پاک محبوب اپنے گھر دے اندر لیٹے ہوئے نے، تے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے ہوئے ہیں۔ تھوڑی دیر تو بعد دروازے تے دستک ہوئی ہے، اللہ دے پاک محبوب نے فرمایا، من دقل باب، کون دروازہ کھڑکان والا؟ آواز آئی، جواب آیا، انا صدیق یا رسول اللہ، توڑا نوکر تے غلام ابو بکر صدیق۔ اللہ دے پاک پیغمبر نے اجازت دے دیتی ہے، بڑی توجہ، کائنات دے سردار پیغمبر اسے حالت دے اندر لیٹے رہے، کپڑا مبارک پنڈلے مبارک تو ہٹے ہوئے ہیں۔ تھوڑی دیر تو بعد وہ دروازے تے دستک ہوئی ہے، اللہ دے پاک محبوب نے پوچھیا، کون؟ یا رسول اللہ، توڑا غلام ہمارا فاروق اعظم۔ اللہ دے پاک پیغمبر نے اجازت دے دیتی ہے، اندر آ جاؤ۔ اللہ دے پاک محبوب اسے طرح لیٹے رہنے، لیکن تھوڑی دیر تو بعد جدو دروازے تے دستک ہوئی ہے، امام الانبیاء نے پوچھیا، کون ہے؟ آواز آئی، جواب آیا، انا عثمان بن عفان۔ یا رسول اللہ، میں عثمان توڑا نوکر تے غلام۔ جدو اللہ دے پاک پیغمبر نے عثمان دا نام سنیا، کائنات دے سردار پیغمبر لیٹے ہوئے آئین اٹھ کے بے گئے نے، اپنی پنڈلے مبارک والا کپڑا بھی درست فرما لے آئے۔ جس وقت حضرت عثمان آئے گفتگو ہوئی ہے، جدو سارے یار چلے گئے، تے توڑی تے میری ماں مومنہ دی ماں سیدہ کائنات نے سوال کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نے ایک گل دی سمجھ نہیں آئے، یا رسول اللہ میرے بابا جان آئے نے، یا رسول اللہ انہیں اجازت منگیے، یا رسول اللہ تو سا اجازت دے دیتی ہے، تے انہیں لیٹے رہے ہو۔ تھوڑی دیر تو بعد فاروق اعظم آئے نے، انہیں اجازت منگی، یا رسول اللہ تو سا اجازت دے دیتی ہے، انہیں لیٹے رہے ہو، لیکن یا رسول اللہ جدو توڑا دورا داماد عثمان آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی اٹھ کے بے گئے ہو، یا رسول اللہ تسا کپڑا بھی درست فرما لیا، اس وجہ تو کیا توڑا جوائی تے داماد لگدا؟ فرمایا، نہ میری حمیرہ نہ میری عائشہ۔ اچھا یا رسول اللہ، وقت کس واسطے تسی اٹھ کے بے گئے ہو، کپڑا بھی درست فرما لیا ہے؟ اللہ دے پاک محبوب نے فرمایا، عائشہ میں اس عثمان تو کیوں نہ حیا کران جس تو اللہ دے پاک فرشتے بھی حیا کریں دینے۔ ایڈی عظمت سے شان والا میرا پیر عثمان ہے۔ اللہ دے پاک محبوب فرمایا، صرف
حضرت ابو بکر صدیق خلیفہ بنن، آپ تو بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنن، اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تو بعد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنن۔ 12 سال آپ نے حکومت فرمائی ہے، 82 سال دی عمر حضرت عثمان بن عفان دی۔ باغیاں نے پراپو گنڈا بنایا، مصر دے اندر بے کے اے پراپو گنڈا بنیا کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے کولو خلافت لئی بنے۔ 700 باغی آگئے مدینہ پاک دے اندر، ادو آئے جدو کافی صحابہ کرام حج دے سیزن حج تے چلے گئے مکہ پاک، مدینہ پاک دے اندر تھوڑے صحابہ ہیں، انہوں نے پراپو گنڈا بنایا کہ جس وقت حضرت عثمان خطبہ دے سے نا جمعہ لے دن ادو انہوں نے روک دے منہے۔ توجہ کرے آئے میرے بھائیوں، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جمعہ والے دن مسجد نبوی شریف دے اندر خطبہ پہ ارشاد فرمیندے نے 82 سال عمر ہو گئی ہے، لیکن بڑھاپے دے اندر حضرت عثمان نمازاں بھی آپ پڑھیں دے آئیں تے جمعے بھی آپ پڑھیں دے آئیں۔ جدو خطبہ دین لگے نے انہاں دے وچوں ایک ظالم باغی کھڑویا تے کہن لگا عثمان خطبہ روک دے، اسی تیرا خطبہ نہ سننا چاندے۔ حضرت عثمان نے خطبہ جاری رکھیا ہے، دوسرا بے ایمان اٹھیا، تیسرا اٹھیا، چوتھا اٹھیا، حتیٰ کہ سارے کھڑے ہو گئے، کہن لگے عثمان اسے جو تنو منع پہ کر دیا خطبہ روک دے، لیکن میرے پیر عثمان نے خطبہ جاری رکھے آئے۔ انہاں دے وچوں ایک ظالم مگے ہو جائے، اس نے حضرت عثمان دے کولوں او آسا مبارک لے کے جس دے سہارے حضرت عثمان خطبہ پہ دین دے آئے، او لے کے اس ظالم نے او آسا مبارک تروڑ دیتا ہے۔ میرے پیر عثمان دی ڈھا نکلی، او ظالمہ بدبختہ تینوں پتہ کوئی نہیں، اے میرے سونے محمد الرسول اللہ دی نشانی آئی، اے او آسا جس نو میرے پاک پیغمبر اپنے مبارک ہاتھ دے اندر لے کے خطبہ دین لے آئے، اے میرے ویر تے میرے یار ابو بکر صدیق دی نشانی آئے، اے میرے ویر تے میرے یار فاروق اعظم دی نشانی آئے۔ آخرکار ان ظالمہ نے پتھر مارنے شروع کر دیتے نے، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہو گئے نے۔ صحابہ کرام امیر المومنین نو گھر لے کے گئے نے، جس وقت گھر لے کے گئے نے تھوڑی دیر تو بعد امیر المومنین نوش آئے تے سب تو پہلے اے سوال کیتا، دسو میرے محمد امن الشہر مدینے دکے آلے۔ صحابہ نے دسیا امن الشہر مدینہ ٹھیک ہے، تُساں دساؤ توڑا کے آلے۔ حضرت عثمان بن عفان فرمان لگے، او میرے پاک پیغمبر دیارو، جانشارو، وفادارو، حبدارو، پیروکارو، تابدارو، اگر میں نو امیر المومنین تسلیم کر دیو میں تو نو وصیت پہ کرے نا، خبردار انہ دنال لڑائی نہ کرے آئے، جنگ نہ کرے آئے، میں نہ چاندہ جو میری وجہ تو میرے پاک پیغمبر دے امان آلے شہر مدینے دے اندر خون ریزی ہوئے، میرے پاک پیغمبر دے امان آلے شہر مدینے دی گلیاں دے اندر خون واندہ ودوے، نانا میں تو انہوں اس چیز دی اجازت نہیں دیندہ۔ توجہ کرے آئے میرے بھائیو، ادھو ایو گلنا درت عثمان پاک پیغمبر دے یارانوں پہ سمجھیں دینے تے دو باغیاں نے اعلان کیتا، خبردار اے عثمان آج تو بات تو مسجد نبوی
نبوی دے اندر خطبہ نہ دے سکدا تھوڑی دیر تو بعد اچھی آواز نال اعلان کیتا اج تو بعد تو مسجد نبوی دے اندر نمازاں وی نہ پڑھ سکدا تھوڑی دیر تو بعد اعلان ہویا کہ اج تو بعد تو مسجد نبوی دے اندر داخل بھی نہ ہو سکدا وہ اعلان کیتا خبردار ہے عثمان اج تو بعد تو اپنے گھر چویں باہر نہ آ سکدا گھر دے اندر قید کر دیتا صحابہ کرام نے تا گزارش کیتے سانو اجازت دے وہ اسیدنا دے نال لڑائی کر دیاں لیکن میرے پیر عثمان نے فرمایا اگر میں نو امیر المومنین تسلیم کر دے ہو امیر دا کہنا مننا ضروری ہوندے لہذا میں تو انو اس چیز دی اجازت نہیں دیندہ چپ کر کے اپنے اپنے گھران دے اندر بے ونجو میرے بھائیو وقت گزردہ گیا ایک دن نہیں دو دن نہیں کافی دن گزر گئے نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو آ گئے نے تے آکے فرمان لگے میرے بھی عثمان سانو اجازت دے دے وہ اے چند مٹھی بھر لوگ نے جنہ نے آکے پورے مدینے دا ماحول تے فضا خراب کر دیتی ہے اسینہ نو ٹھکانے لا دینے لیکن میرے پیر عثمان نے وقت فرمایا نا میں جو تنو منع کیتا خبردار انہ دینا لڑائی نہیں کرنی آخر کار اگر ہو سکے تو میرے واسطے تسی پانی دے انتظام کر دے وہ کیونکہ انہ ظالمہ نے وقت اعلان کر دیتا خبردار کوئی عثمانو نہ کھانا پہنچاوے نہ پانی پہنچاوے بھکھیاں راندے پین پیاسیاں راندے پینے لیکن پاک پیغمبر دے نال کتنی محبت ہے کتنا پیارے پاک پیغمبر دے امانال شہر مدینہ دے نال کتنے محبت ہے کتنا پیارے فرمیندن میں نو اپنی جان دی کوئی پرواہ نہیں میرے محمد دے امانال شہر دا عمل خراب نہ ہوئے آخر کار میرے بھائیو حضرت علی شیر خدا پانی دا مشکیزہ بھر کے لے آئے نے جو دوڑنا ظالمہ باغیاں نے ویکھیا تیر مارے نے پانی دا مشکیزہ پھٹ گیا تے پانی سارا لڑ گیا ہے حضرت علی شیر خدا نے اپنی پگڑی مبارک حضرت عثمان ابن عفان دے گھر دے اندر سٹی ہے تے دس آیا ہے میں تو بڑی کوشش کی تھی پانی پہنچان دی لیکن انہ ظالمہ نے پانی نہیں پہنچن دیتا اس تو بعد میرے بھائیو میرے پیر عثمان رضی اللہ تعالیٰ نو بھکھیاں راندے پین پیاسیاں راندے پینے روزے پہ رکھ دینے میرے بھائیو جدو کافی دن گزر گئے حضرت علی شیر خدا بتا گئے نے تے آگے فرمان لگے عثمان اتنے جو دن تو انو گزر گئے نے نہ کوئی چیز کھاتی ہے نہ کوئی چیز پیتی ہے گزارہ کیویں پہ ہوندے میرے پیر عثمان نے فرمایا کہ اے علی جس وقت میں نو بھوک زیادہ لگ دیئے میں نماز پڑھ لینا تے جدو میں نو پیاستیں دیئے میں اللہ دا قرآن پڑھ لینا میں اللہ دے قرآن دی تلاوت کر لینا جس وقت میں نمازاں پڑھ دا تے میں اللہ دے قرآن دی تلاوت کر دا میری بھوک بھی ختم ہو بندی ہے تے پیاس بھی ختم ہو بندی ہے میرے بھائیو انہیں وقت گزر دا گیا جدو 40 دن رونا لے آئے وہ تو میرے پیر عثمان رضی اللہ تعالیٰ نو اپنے گھر دے چھت دیتے آئے لیں تے باغیوں نو مخاطب ہو کے فرمایا او باغیوں سن لاؤ تے کن کھول کے سن لاؤ دسو تو صحیح میرا جرم تے میرا قصور کیا ہے میں کڑی غلطی کر بیٹھا ہوں اگر کسے بندے نو قتل کرنا ہوئے ساڑھے پاک پیغمبر دی شریعت اندر 3 وجہ تو اس بندے نو قتل کیتا ویندا ہوں پہلی وجہ اے جڑا بندہ اسلام تو پھر بنے مرتد ہو بنے ساڑھے پاک نبی دی شریعت اندر اس نو قتل کر دے وہ دوئی وجہ اے کوئی بندہ شادی شدہ ہوئے تے اگر وہ زنا کر لوے اس نو سنسار کر دے وہ تیسری وجہ اے کہ کوئی بندہ اگر کسے نو نہ حق قتل کرے قتل دا بدلہ قتل ہے لہذا انہ 3 وجہ تو کسے بندے نو قتل کیتا ویندا میں تو سن لا میں دعوے نال کہنا کہ میں آج تائیں اسلام تو پھریا نہیں میں پاک پیغمبر دی شریعت دا پابندہ میں پاک پیغمبر
پیغمبر دا کلمہ پڑھن والا ہاں، پاک پیغمبر دی شریعت نو فالو کرن والا، تے دوسری چیز ہے زنا تا دور دی گل ہے، میں جدو دا اسلام قبول کیتا ادو تا اے گل ہو ہی نہیں سکدے، جدو میں ناوی کلمہ پڑھیا ادو تک بھی میں ایسا برا فعل نہیں کیتا، تے تیسری چیز قتل میں اج تائیں کسے ناجائز مکھی نو بھی قتل نہیں کیتا، تے تسی بندیاں دی گل کریں دے ہو۔ اس واسطے میرے پیر عثمان نے فرمایا او باغیو کچھ ہوش دے نخن لبو، میں نو پہچانو تا صحیح میں کونا، میں او عثمانا جس دے بارے اللہ دے پاک پیغمبر نے ایک بار نہیں کئی بار فرمایا او کائنات دے لوگو اگر دنیا تے کسے جنتی دی زیارت کرنی ہوئے تا میرے عثمان دی کر لو، میں او عثمانا جس دے گھر اللہ دے پاک رسول دیاں دو بیٹیاں ہیں، میں نو پہچانو تا صحیح میں کونا، میں او عثمانا جس وقت اللہ دے پاک پیغمبر نے اعلان فرمایا پورے مدینے پاک دے اندر سارے کھو جڑے انہاں دا پانی کوڑا ہے، ایک ایسا کھو ہے جس دا پانی مٹھا ہے، تے ہے بھی یہودی دی ملکیت دے اندر، لہذا او یہودیاں نو تا خوش ہو کے پانی دیندا، تے مسلماناں نو تے مسلماناں دیاں عورتاں نو بڑا تنگ کردا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا کون ہے جیڑا اس کھو نو خرید کے مسلماناں واسطے وقف چکرے، او باغیو سن لو او پانی دا کھو جیڑا او میں خرید کے وقف کر دیتا، افسوس دی گل ہے جیڑا میں پانی دا کھو خرید کے وقف کیتا آج اس کھو چو میں نو دو گھٹ پانی دے نصیب کوئی نہیں۔ او باغیو سوچو تا صحیح ذرا، میں نو پہچانو تا صحیح میں کونا، میں عثمان جدو اللہ دے پاک پیغمبر نے اعلان فرمایا مسجد نبوی دی جگہ تھوڑی ہو گئی، نمازی زیادہ ہو گئے نے، توسیع کرنی ہے کون ہے جڑا مسجد نبوی واسطے جگہ خرید کے دے وے، او باغیو سن لو او بھی میں نو اللہ اعزاز دیتا، میں مسجد نبوی واسطے او جگہ خرید کے مسجد واسطے جگہ وقف کیتی ہے، افسوس دی گل ہے جڑی میں مسجد دی جگہ خرید کے مسجد واسطے وقف کیتی ہے، آج میں نو سے مسجد اندر 2 رکعت نفل پڑھن دی بھی اجازت کوئی نہیں۔ باغیو کچھ سوچو تو صحیح میں پہچانو تو صحیح میں کونا، کیوں میرے خون نال اپنے ہاتھ رنگین کرنا چاہتے ہو؟ آنکھیں لگے عثمان تیری عظمت تیری شان بجا، لیکن ساڈا ایک مطالبہ ہے۔ کیڑا مطالبہ تہاڈا؟ تو بس خلافت چھوڑ دے۔ حضرت عثمان نے فرمایا ظالمو اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے میں نو اپنی زندگی دے اندر فرمایا ہا اے عثمان ایک ایسا وقت آسی اللہ تینو خلافت علی قمیض پہنے سی تے کچھ لوگ زبردستی تیرے کلوں قمیض اتروانا چاہ سن، خبردار جان دے چھوڑی خلافت علی قمیض نہ اتاری۔ اے میرے محمد الرسول اللہ دی امانت ہے، اے توڑے حوالے نہیں کر سکتا، جان دے سکتا پر امانت توڑے حوالے نہیں کر سکتا۔ انہوں نے اور غصہ آیا، جدو انہوں نے غصہ آیا حضرت علی شیر خدا انہوں پتہ چل گئے ہن حالات اور زیادہ ٹائٹ ہو گئے، تو میرے پیر عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے دروازے دا پہرے دار بنا کے حضرت علی نے اپنے شہزادے نو فرمایا کہ توڑے چاچے عثمان تے اوکھا ویلا آگیا ہے، من خطرہ باغی کوئی نقصان نہ پہنچامن۔ دوما شہزادے نو حسن تے حسین نو فرمایا تسی چاچے عثمان دے بوے تے دروازے تے بن کے پہرے دار بن کے کھڑے ہو بنو۔ آج لوگا دن انہاں دی تاپس دے اندر مخالفت آئی، میرے بھائیو کدی دشمنہ دے بھی کسے پارے دیتے ہیں؟ تلوارہ لے کے دو میں شہزادے جنتی جوانہ دے سردار حیدر کرار دے نور نظر فاطمۃ الزہرا دے لخت جگر تلوارہ لے کے دروازے دوتے کھڑے ہو گئے نے۔ 40 دن گزر گئے، اس رات خواب آیا حضرت عثمان نو تے خواب دے اندر آمنہ دے لال دی زیارت نصیب ہوئی ہے۔ اللہ سائیاں میں دعا کرداں جیڑا اچھی سبحان اللہ کے آج رات خواب چس نبی پاک نبی دی زیارت نصیب فرما۔
تے جیڑا ہور اچھی سبحان اللہ کھے اس نو ان سونے دی زیارت کرا جو ایک پاسے یار غار ہوئے دوجے پاسے عمر جرار ہوئے درمیان دندر نبیوں دا سردار ہوئے تے جیڑا ہور اچھی سبحان اللہ کھے اس نو خوابچ ان پاک نبی دا دیدار کرا ایک پاسے یار غار ہوئے دوجے پاسے عمر جرار ہوئے درمیان اچ نبیوں دا سردار ہوئے تے آپ دے کندھیاں دوتے جنتی جوانہ دا سردار ہوئے خواب آیا حضرت عثمان نو اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی کہ اللہ دے پاک محبوب نے فرمایا اے عثمان 40 دن ہو گئے تو روزے رکھ دا پیاں لہٰذا اج افطاری ساڑھے کول ہے یا جاگوئی آنکھ کھلی اپنی بیوی سیدہ نیلہ نو فرمایا کہ ملاقات دا وقت آگئے ہے میرے او جڑے کپڑے نہ صاف ستھرے آلت عمدہ او میں نو دے کپڑے تبدیل کیتے غسل کیتا تہجد دی نماز پڑھی فجر دی نماز پڑھی اشراق پڑھے تے اللہ دے قرآن دی تلاوت دندر مصروف ہو گئے نے حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے شہزادے نو فرمایا کہ تساں اتھائی پارا دیمنائے پہرے دار دو میں شہزادے دروازے تے کھڑے نے تے حضرت عثمان اپنے گھر دندر بہ کے اللہ دے قرآن دی تلاوت پہ کر دینے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو کسے پوچھا بھئی ہر بندے دیاں خواہشیں ہوندیاں کسے دی خواہش ہے میری جناب والا اتنی زمین ہوئے اتنی جائیداد ہوئے کوٹھی بنگلہ ہوئے تواڈی کیڑی خواہش ہے تو حضرت عثمان نے فرمایا ہاں کہ میریاں 3 خواہشیں ہیں پہلی خواہش میری اے ہے جو میں بھوکے نو کھانا کھماواں کہہ دو سبحان اللہ بھوکے نو کھانا کھماواں دوسری میری خواہش ہے میں ننگے نو کپڑے پہناواں تے تیسری میری خواہش ہے میں اللہ دے قرآن دی تلاوت کراں اللہ دے قرآن دی تلاوت اندر مصروف ہوئے پہلا سے پارا شروع کیتا میرے پیر عثمان نے جس وقت نہ آیتاں تے پہنچن فَسَيَكُ فِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ادویں جڑے بغیر نہ پاک ارادہ لے کے آگے جدو دروازے تے آئینے ویکھیا پیرا لگویا دوما شہزادیاں دا پچھلی سائر تو آئینے دیوار پھلان کے جدو اندر آئینے میرے پیر عثمان اللہ دے قرآن دی تلاوت اندر مصروف لیں ایک ظالم باغی نے آکے حضرت عثمان دے داڑی مبارک پکڑ لئیے میرے پیر عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس درو ویکھیا تے فرمایا شرم کر حیا کر میرے محمد دی مبارک سنتے بے ادبی نہ کر وہ تا پچھے ہو گیا دوسرا باغی ظالم آیا اس دے ہاتھ دے اندر لوہے دے سلاح ہے اس نے آکے حضرت عثمان بن عفان دے سر مبارک دے اندر ماریے حضرت عثمان دے سر مبارک چون لو دفوارا جاری ہو گیا ہے میرے بھائیوں کسے دخون آندھائے کسے دخون نکلے تو اس دے کپڑے تے آندھائے کمیز تے آندھائے اس دی جھولی دے اندر آندھائے لیکن میرے پیر عثمان دا خون اتنا قیمتیا میرے پیر عثمان دا خون آیا تا اللہ دے پاک قرآن تے آیا کائنات سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بھی شہید ہوندہ اس شہید دی شہادت دی گوائی جس جگہ تے شہید خون ڈھاندہ او شہادت دی جگہ جڑی او شہادت دی گوائی دے گے میرے بھائیو کس شہید دی شہادت دی گوائی بدر دا میدان دے گا کس شہید دی شہادت دی گوائی احد دا میدان دے گا کس شہید دی شہادت دی گواہی واقع کربلا میدان کربلا دے گا کس شہید دی شہادت دی گواہی مصلی رسول دے گا لیکن جدو نمبر رہے گا میرے پیر عثمان دا میرے پیر عثمان دی شہادت دی گواہی اللہ دا پاک قرآن دے گا
ایمان نے اگے ہو کے قرآن نو ٹھوکر مارے پیر دے نال قرآن دور جا گریا، لیکن میرے پیر عثمان اگے ہوئے قرآن نے عثمان نے قرآن نو اپنے سینے نال لا لیا۔ ایک ہور باغی اگے ہویا، اس نے اس دے ہاتھ دے اندر خنجرا میرے پیر عثمان دے سینے مبارک دے اندر اس نے وار کرنے شروع کر دیتے نے۔ میرے بھائیو میرے پیر عثمان دا خون پیر نکل دے۔ ایک کونے 82 سال دا بڑھڑا ضعیف ہے، میرے نبی دا دہرا داماد ہے، میرے نبی دا صحابی ہے۔ میرے بھائیو خون دے فوارے پیر نکل دینے۔ ایک اور بدبخت اگے آیا، اس نے تلوار نال وار کرن دی کوشش کیتی ہے، لیکن سیدہ نائلہ میرے پیر عثمان دی بیوی وفادار بیوی اگے ہوئی ہیں، وار روکن دی کوشش کیتی ہے، لیکن آپ دیاں انگلیاں کٹ گئیاں نے۔ جدو میرے پیر عثمان دی عزت حمل ہویا، چیخ نکلے میرے پیر عثمان دے تے فرمان لگے او ظالموں بدبختو توڑی دشمنی میرے نالے، اے میری عزت میری آبرو ہے، اس اتے حملہ نہ کرو۔ میرے پیر عثمان انہاں دے حق چ بددعاواں کیتیاں نے۔ اور میرے بھائیو کو ہور بدبخت اگے آیا، اس نے میرے پیر عثمان نو ان ذبح کیتا جویں جانوراں نو ذبح کری دے۔ میرے پیر عثمان دا وصال ہو گیا ہے، آپ نے جناب والا جام شہادت نوش کر لیا۔ وقت میرے بھائیو تو سامیں کھو سے دشمنی ادو تائیوں دیئے جدو تائیں بندہ زندہ ہوئے، مرن تو بعد دشمنیاں ختم ہوئے نیانے، لیکن انہاں دے دل دے اندر ایسی حسد دی اگ پئی جلدی آئی۔ حضرت عثمان دی شہادت تو بعد انہاں ظالمہ نے حضرت عثمان دے گھر دا سارا سامان اکٹھا کر کے اس نو جلا دیتا ہے۔ حضرت عثمان بن عفان دی لاش دی بے حرمتی پہ کرندے نے، او ظالم نے حضرت عثمان بن عفان دیاں پسلیاں تروڑ دیتیاں نے، اور حضرت نیلہ اتے ایک ظالم نے وار کرن دی کوشش کیتی ہے، لیکن سیدہ نیلہ نے ہمت کے تے اپنے مکان دی چھتے چڑھ گئیاں لے تے چھتے کھڑے ہو کے اعلان کیتا، او مدینے دے لوگو، امیر المومنین نو خلیفۃ المسلمین نو انہاں باغیاں بے دردی دے نال شہید کر دیتا ہے۔ او میرے بھائیو جدو مدینے پاک دے اندر خبر مشہور ہوئی ہے، کوہرام برپا ہو گیا، یتیم رنے بے کس رنے بے بس رنے اپاہج تے محتاج رنے مرد رنے اور تارنیاں۔ میرے بھائیو وطنہ باغیاں نے باہر کھڑے ہو کے اعلان کیتا، خبردار کوئی عثمان دا جنازہ نہ اٹھاوے، خبردار کوئی کفن نہ پہناوے۔ میرے بھائیو اعلان پیوں دینے، سیدہ نیلہ اپنے مرحوم شوہر دے کول بیٹھیاں نے کہ میں اپنے مرحوم شوہر دا جیڑا چہرہ کے میں چھپاواں۔ انہاں سارے ظالمہ نے کپڑے بھی جلا دیتے، سارا سامان جلا دیتے۔ حضرت نیلہ نے اپنے سر دے چادر اتاری ہے، ادھی جناب والا چادر پھاڑ کے اپنے سر تے دوپٹہ لے آئے تے ادھی چادر دے نال حضرت عثمان دے رضی اللہ تعالیٰ نو دموں ڈھانپ دیتا ہے۔ اس انتظار دے اندر بیٹھیاں کوئی تا ساڑھے دکھ ونڈانا اللہ سے۔ او میرے بھائیو جدو کسے عورت دا سہاگ گجڑ دائے، اس دے پہ کے آدھن برادری والے آدھن آکے دلا سے تے سہارے دن دن، اس دے جناب والا سارو تے ہاتھ رکھیں دن تو سلیاں دن دن۔ لیکن حضرت نیلہ فرمائیں دیئے نہ جدو تن دن گزر گئے نے، میں نو کوئی تسلیاں دینا لنا آیا، کوئی ساڑھے دکھ ونڈانا لنا آیا۔ تن دن گزران تو بعد ساڑھے دروازے تے دستک ہوئی ہے، میں خوش ہوئیاں کوئی ساڑھے دکھ ونڈانا لا گئے۔ ایک بندہ آیا ہے، اس نے حضرت عثمان دے بارے پوچھیا، میں لاش مبارک والے اشارہ کیتا ہے، او ظالم اگے ہویا۔ اس نے جدو چہرہ کپڑے تو جناب والا چہرے تو کپڑا ہٹایا ہے تے حضرت عثمان دے چہرے مبارک تے زور نال تھپڑ مارے۔
حضرت نائلہ دیاں چیخاں نکل گئیاں ظالموں دشمنیاں تا ادو تیوں دیاں جدو تہیں بندہ زندہ ہوئے تنو اتنا حیات شرم بھی نہیں پیاندہ جنازہ بھی نہیں پہچان دیں دے میرے بھائیو جدو دن گزر گئے لیں اس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیارے بیوی حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ نا یا حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ نا انہا دے وچوں ایک بیوی پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی دے دروازے تے آئیے تے آنکھ اعلان کیتا او باغیو اگر حضرت عثمان دا تسا جنازہ نہ اٹھان دیتا میں محمد عزت آبرو بے پردہ ہو کے باہر آویسا باقی جڑے ہاں نرم ہو گئے میرے پیر عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ اٹھیا وہ میرے بھائیو تسا ویکھو سن بڑے جنازے ویکھو سن جدو جنازے اٹھ دن اتے پھولتے پتیاں نچھاور کیتیاں ویندیاں میرا پیر عثمان اتنا مظلومہ جدو جنازہ اٹھیا مدینے دی گلیاں چو گزریا انہا ظالمہ اپنے گھران دی چھتاں تے چڑھ کے حضرت عثمان دے جنازے نو پتھر مارے نے کھڑی عظمت شان دا مالکہ میرے پاک پیغمبر دا دہرہ داماد ہا تے اسے پاک پیغمبر دی امت نے کیڑا سلوک کیتا واقع کربلا پڑھ دیاں سن دیاں خاندان نبوت والے 3 دن بھکیاں پیاسیں رہے تے حضرت عثمان 40 دن تے اللہ عظمت شان کیا عطا فرمائیے توجہ کرے آئے صرف فرشان لے نہیں ارشان لے جس عثمان دا حیاء کریں دے آئے شاعر نے قلم اٹھائی تے بڑے خوبصورت جملے لکھے نے توجہ کرے آئے لکھے آؤ عرش بری تے چرچا عثمان با حیاء دا عرش بری تے چرچا عثمان با حیاء دا عرش بری تے چرچا عثمان با حیاء دا رتبہ خدا ودھایا سنیاں دے پیشوا دا شروع تو لے کے آخر تائیں سارے کہہ دو سبحان اللہ عرش بریت چرچا عثمان با حیاء دا رتبہ خدا ودھایا سنیاں دے پیشوان دا توجہ کریں آئے میرے بھائیوں عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بریت چرچا عثمان با حیاء دا رتبہ خدا ودھایا سنیاں دے پیشوا دا کون عثمان توجہ کرے آئے کہ جس دا حیاء کریں دے عرشان دے نوری سارے جس دا حیاء کریں دے عرشان دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ کرے حیاء پھر کیوں نہ کرے حیاء پھر سرتاج انبیاء دا عرش بریت چرچا عثمان با حیاء دا رتبہ خدا ودھایا سنیاں دے پیشوا دا
حضرت عثمان دا جنازہ رات دے وقت اٹھیا چند کدھیوں تے اے جنازہ جا رہا تے حضرت بی بی نیلہ اگے اگے چراغ لے کے جا رہی نے دل دے اندر ارمان طوفان ارمانہ دا لیکن جدو روزہ پاک تو گزرن لگا نا جنازہ میرے پیر عثمان دا ادو سارے بندھن ترٹ گئے دل دے نال ان تا ماتم کرن دی وین کرن دی اجازت نہیں لیکن دل دے اندر بی بی نیلہ نے ساری گلنا سنا لیاں میرے بھائیو انہا ظالمہ کیا بھئی حضرت عثمان نو فلان جگہ دوتے دفن کر دے وہ مسلمانہ دے قبرستان دے اندر بھی نہیں لہذا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ جس جگہ تے دفن کیتا گیا میرے بھائیو وہ جنت البقیع دا ٹکڑا آج بھی تسی جا کے ویکھ لو کہ پورے جنت البقیع دے درمیان دندر میرے پیر عثمان دی قبر ہے اور آج بھی حضرت عثمان دی قبر تے پہرہ لگو جائے اللہ تعالیٰ تن سارے انشاءاللہ زیارت کرائے تو میرے بھائیو اے ایسے مظلوم صحابین جنان دا پرائیتا دور دی گلے اپنے بھی تذکرہ تھوڑا کر دیں تو بڑے مظلوم صحابین اس ذوالحج دے 18 تاریخ نو حضرت عثمان بن عفان جامع القرآن ناشر القرآن دا یوم شہادت اللہ تون میں سارے مسلمانوں سارے صحابہ دا ادب احترام کرن دی توفیق نصیب فرمائے سارے میرے پاک پیغمبر دے یار جانثار وفادار عظمت شان والے اور اے 2-4 دنہ تو بعد یکم محرم الحرام دا بابرکت مہینہ شروع ہون لگ گئے اور اس محرم دی یکم تاریخ نو خلیفہ دوم پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دوسرے یار حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو دا یوم شہادت ہے ہر پھول دی اپنی وکھری خوشبو ہے میرے پیر عثمان دی اپنی عظمت شان آئی تے میرے پیر عمر دی اپنی عظمت شان ہے کسے سید عطاءاللہ شاہ بخاری رحمت اللہ علیہ کو لو پوچھیا بھئی باقی صحابہ اور حضرت عمر دندر فرق کیڑا ہے تو حضرت شاہ جی رحمت اللہ علیہ بڑا خوبصورت جواب دیتا فرمایا کہ باقی سارے صحابہ مرید پیغمبرین عمر مراد پیغمبرین باقی سارے صحابہ آپ پہ آئے نے لیکن عمر نو اللہ او مقام عطا فرمایا نبیان دے سردار کائنات دے سردار پیغمبر حضرت عمر نو اللہ کو رو رو کے منگیا ہے اچھا بیت اللہ اے ایسی جگہ ہے نا جتھے 2 عظیم ہستیاں نو منگیا ہے بڑی توجہ بس گل ختم کرن لگا 2 عظیم ہستیاں نو منگیا ہے ایک ہستی دا نام ابراہیم خلیل اللہ دوسری ہستی دا نام سونا محمد الرسول اللہ ابراہیم خلیل اللہ نے ایک دعا کی تھی اور ایک سونے محمد الرسول اللہ نے بیت اللہ دے اندر دعا کی تھی جیڑی ابراہیم خلیل اللہ نے دعا کی تھی اللہ اس دعا نو بھی قبول فرمایا تے جیڑی دعا ساڑھے سونے محمد الرسول اللہ نے فرمائی اللہ اس دعا نو بھی قبول فرما جائے او توجہ کرو ابراہیم خلیل اللہ بیت اللہ دے اندر کیڑی دعا کی تھی یہ توجہ جدو اللہ دا گھر تعمیر کیتا بیت اللہ بنایا تے اللہ دے سامنے التجا کیتے حضرت ابراہیم خلیل اللہ نے ربنا وبعث رسولا او میرے کریم اللہ میرے رحیم اللہ مہربان اللہ مشکل کشا جت روا اللہ دکھیاں دے دکھ دور کرن والے میرے سونے اللہ ہر فریاد دے فریادن سنن والے میرے کریم اللہ
اگے جویں جویں تو فرمیندا گیا میں خلیل انجے کر کے وکھیندا گیا اللہ کے کوئی اپنی مزدوری تے اجرت نہیں منگے میرے اللہ تیرا حکم آیا میرے پیارے خلیل اپنی برادری چھوڑ دے اللہ میں برادری چھوڑ دیتے اللہ تیرا حکم آیا اپنے والد سامنے کھڑا ہو میں کھڑا ہو گیا اللہ تیرا حکم آیا میرے پیارے خلیل ظالم نمرود بادشاہ دے سامنے ڈٹ ونج میں ڈٹ گیا میرے اللہ تیرا حکم آیا میرے پیارے خلیل تو انہاں دے جھوٹے بتر نوں ٹکڑے ٹکڑے کر دے میں ٹکڑے ٹکڑے کر دیتا اللہ تیرا حکم آیا میرے پیارے خلیل اگ دے اندر چھلانگ لگا دے میں اگ دے اندر چھلانگ لگا دیتے میرے اللہ تیرا حکم آیا اپنے معصوم بیٹے نو اپنی فتح ماں بی بی نوان کے بیابان جنگل دے اندر چھوڑ دے میں چھوڑ دیتا میرے اللہ تیرا حکم آیا اپنے معصوم شہزادے دے گلو تے چھرے چلا دے اللہ سائیاں میں اپنے بیٹے دے نالے میں مشورہ کیتا ہے تے میں اپنے بیٹے دے گلو تے چھرے وے چلا دیتی ہے اللہ جدوے تیرا حکم آیا حالانکہ بیٹا میں نو بڑا پہ دے اندر ملیا میرے کریم اللہ میں نو پیارا بھی بڑا لیکن تیرا حکم جو میں اپنے بیٹے نو اے تیرا خواب بھی سنایا ہے اللہ لے کے برائے راستوں میں نہیں آکھیا میں نو خواب آئے تے میں اپنے بیٹے دے گلوں تے چھرے چلا دیتی ہے اللہ خواب دے اندر تو وکھایا تے میں وہ خواب اپنے بیٹے نو سنایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أذبحك فانظر ماذا ترى میرے اللہ تیرا حکم آیا اپنے معصوم بیٹے اکلوتے بیٹے دے گلتے چھرے چلا دے میرے اللہ میں گلتے چھرے چلا دیتے اللہ تیرا حکم آیا میرا گھر بنا میں تیرا گھر وے بنا دیتا اگے کوئی مزدوری نہیں منگی اگے کوئی اجرت نہیں منگی لیکن ان میں اپنی مزدوری منگنا چاہنا اللہ کریم فرماندے نے خلیل منگنا تے خلیل دا کم میں تے دیونا میں رب جلیل دا کم میں اے دعا کیتی ابراہیم خلیل اللہ بیت اللہ دے اندر اللہ سائیاں تیرا گھر تعمیر کیتا ہون مزدوری پہ منگنا کیڑی ربنا وبعث فیہم رسولا اللہ انہاں دے وچوں ایک ایسا نبی تے رسول بھیج جیڑا رسول تے نبی آوے تیریاں ایتاں انہاں پڑھ پڑھ کے سناوے تے انہاں دے دلہ نو پاک تے صاف فرما دے وے اللہ گھر تیرا میں بنا چھوڑیا گھر تیرا بیت اللہ ہے اس نو بنا لالا ابراہیم خلیل اللہ ہے اسماعیل ذبیح اللہ ہے تے اس نو وسامن والا محمد الرسول اللہ بھیج دے یہ دعا کیتی ابراہیم خلیل اللہ لیکن دعا تا قبول ہوئی ہے لیکن کئی سال لگ گئے اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم علماء کرام نے لکھیا کہ حضرت اسماعیل ذبیح اللہ دی اولاد 40 پشتاں تو بعد کائنات دے سردار پیغمبر دنیا تے تشریفاں لے آئے تے اللہ دے پاک محبوب جدو آئے وقت اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے نبوت اور رسالت ملی ہے تے اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک اے میرے پاک پیغمبر لوگوں تبلیغ کرو غیران دے در تو ہٹا کے میرے بوئے تے لے آؤ اللہ دے پاک پیغمبر لوگوں تبلیغ کر دے اللہ دے پاک پیغمبر نو لوگ پتھر پہ مرین دے جیڑا کلمہ پڑھ دا اس نو ہی پتھر پہ لگ دے لیں میرے بھائیو مکے دے اندر 2 بندے پہلوان بڑے مشہور آئین ایک ابو جہل تے ایک حضرت عمر اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم
وسلم ایک دن بیت اللہ دے اندر آئے نے بیت اللہ دا غلاف پکڑ کے دعا کیتی ہے ایک دعا کیتی ہے ابراہیم خلیل اللہ نے تے اج دعا کرن لگن سوڑے محمد الرسول اللہ کڑی دعا کیتے ہیں عز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن ہشام اے میرے اللہ اگر تو اسلام دی سر بلندی چاہنا اگر اسلام دا بول بالا چاہنا کفر دا مونکالا چاہنا اگر اسلام دی عزت چاہنا ان دوواں دے وچوں جڑا تینوں پسند ہے اس نو دین واسطے قبول فرما لے اللہ کریم نے ہن دوواں دے دلاں نوں ویکھیا خطاب دے بیٹے عمر دے دل نوں بھی ویکھیا ہشام دے بیٹے عمر ابو جہل دے دل نوں بھی ویکھیا توجہ کرے آئے میرے بھائی تا جیڑا خطاب دا بیٹا عمر ہے او میرے پاک پیغمبر نو لا علمی دی وجہ تو نہیں مندہ اس نو اتنا میرے پاک پیغمبر دی عظمت شان دا پتہ کوئی نہیں تے جیڑا ہشام دا بیٹا عمر ابو جہل ہے او میرے پاک پیغمبر نو زدت انا دی وجہ تو نہیں مندہ حالانکہ اس دی اکھیاں دے سامنے چندو ٹکڑے دے اندر تقسیم ہویا ہے حالانکہ اس دی مٹھی دے اندر کنکریاں نے پاک پیغمبر دیاں شہادتاں دیتیاں نے نبوت دیاں شہادتاں دیتیاں نے لہٰذا اے ظالم جیڑا زدت انا دی وجہ تو نہیں مندہ تے حضرت عمر جیڑے ہیں او لا علمی دی وجہ تو نہیں مندے اللہ کریم نے جیڑا زدت انا دی وجہ تو میرے پاک پیغمبر نو نہ مندہ اللہ کریم نے اس نو ہمیشہ واسطے لانتی تے بردود بنا دیتا ہے تے جیڑا عمر لا علمی دی وجہ تو میرے پاک پیغمبر نو نہ مندہ اللہ قریب نے اس عمر نو علم عطا فرما کے محمد دے درد نو کرتے غلام بنا دیتا ہے اس عمر نو پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے درد نو کرتے غلام اللہ دے پاک محبوب نے بھی دعا کی تھی ابراہیم خلیل اللہ دعا کی تھی لیکن بڑے عرصے بعد دعا قبول ہوئی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو واسطے جدو اللہ دے پاک محبوب دعا کی تھی راتی دعا کی تھی صبح حضرت عمر پاک پیغمبر دے در اتے آ گئے ادو اللہ دے پاک پیغمبر دعاواں پہ کریں دے آئیں تی ادو کافر میٹنگ پہ کریں دے آئیں یہ روز روز دی لڑائی ختم نہ کراں یہ جڑا روز دا جھگڑا بنے ہو جاتے ختم ہو بنجے میرے بھائی واقعہ لمبا تسا سنے ہو جا لیکن اللہ تعالیٰ نے حضرت عمر دے حصے دندر ہدایت لکھی آئی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جدو درتے آئے نا بھین کو لوگ قرآن سن کے آئے تے قرآن ہی بات کیسی چیز ہے تو ان پتہ ہے یہ جدو پڑھیندی پئی ہوئے نا دلوں تے اثر کردہ تاثیر رکھیے آج نوجوان دن وہی ساڑھا دل ذری پریشان ہوئے نا سن کدوں تھوڑا جا دھوکھا ملے تا سی گانے سن دے ہاں او بھائی گانے سنن نال تیرا غم ہلکا نہیں ہونا تیرے غم دندر اضافہ ضرور ہو سکتا ہے اگر تو چاہنا تیرے دل نو تسکین پہنچے تیرے دل نو سکون پہنچے تیرے دل نو چین تے قرار پہنچے تا اللہ دے قرآن دی تلاوت سنیا کر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جدو درتے آئے توجہ کرے آئے دار ارکم دے اندر اللہ دے پاک محبوب آئیں تے حضرت عمر آئے تلوار ہاتھ دے اندر صحابہ کہنے لگے یا رسول اللہ عمر آ رہا فرمایا آج میرے عمر نو انہا نگاہ نال نہ ویکھو شک دی نگاہ نال نہ ویکھو آج عمر جیڑا میں محمد دی دعاواں دا سمرہ بن کے آ رہے ہیں حضرت ابی حمزہ فرمان لگے اگر نیک نیت نال آندہ پیا اسی پلکاں وچھے سی استقبال کر ساں جی اگر ارادہ غلط ہے اس دے ہاتھ چو تلوار لے کے اس دی گردن جڑیے او میں اڑا دے ساں درتے آئے حضرت عمر اکھیں جھکی ہوئیں سر جھکی ہو جائے اکھیں چو آنسو جاری ہیں تے وقت اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے بھی اٹھ کے استقبال کیتا اپنے یار عمر دا اٹھ کے استقبال کیتا سونے عمر نو سینے نال لایا تے سونے عمر نو کلمہ پڑھایا صحابہ نے مل کے نعرہ لایا نعرہ تکبیر اس نے نعرہ بلند ہویا صحابہ نے نعرہ لایا ہون جناب والا جدو حضرت عمر آئے انہیں اکھیں جھکیوں اکھیں جو آنسو جاری ہیں تے صحابہ بڑے خوش جبرائیل امین آ گئے
یا رسول اللہ عمر کلمہ پڑھے آئے یا رسول اللہ خوشی ہوئی نے؟ اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جبرائیل صرف میں نے خوشی نہیں میرے یارانوں بھی بڑی خوشی ہوئی ہے۔ حضرت جبرائیل امین نے فرمایا یا رسول اللہ عمر اسلام قبول کیتا صرف تون خوشی نہیں تواڈے یارانوں بھی خوشی ہے، تسی فرشاں تے خوشیاں پہ منیندے ہو، عرشاں تے ملائکے بھی خوشیاں پہ منیندے نے۔ تے وقت اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ کرے آئے جڑے جملے اللہ دے پاک رسول نے آکھیں صحابہ نو دسائیں، ایک شاعر نے بڑی خوبصورت منظر کشی کیتی ہے، توجہ کرے آئے کیا لکھیا کہ منگی دعا سرکار عمر خطاب آیا، کہہ دو سبحان اللہ جڑے میرے پاک پیغمبر دے سچے غلام بیٹھے ہو کہہ دو سبحان اللہ، جڑے صحابہ لے بیت دے نوکر بیٹھے ہو کہہ دو سبحان اللہ۔ توجہ کرے آئے میرے بھائیو جملیاں تے غور کرے آئے کہ منگی دعا سرکار عمر خطاب آیا، منگی دعا سرکار عمر خطاب آیا، مچیا شور بازار عمر خطاب آیا۔ سارے کہہ دیو سبحان اللہ، اگر میرے نال مل کے پڑھ لے سو انشاءاللہ مزہ آوے سے آخر دندر کوئی زبان خاموش اور معروم نہ روے، پڑھ لو ذرا منگی دعا سرکار عمر خطاب آیا، منگی دعا سرکار عمر خطاب آیا، مچیاں شور چودھار عمر خطاب آیا، مچیاں شور چودھار عمر خطاب آیا، جدہ ہاتھ سرکار اٹھائے نہ رب نے خالی ولائے، او جدہ ہاتھ سرکار اٹھائے نہ رب نے خالی ولائے، ملے دوجھا یار عمر خطاب آیا، ملے دوجھا یار عمر خطاب آیا۔ پڑھئے منگی دعا سرکار عمر خطاب آیا، مچیاں شور چودھار عمر خطاب آیا، میں نو کتاب وکھاؤ قرآن مجید پڑھاؤ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اپنی ہمشیرہ نو کے یادے پہنے توجہ کرے آئے، میں نو کتاب وکھاؤ قرآن مجید پڑھاؤ، قرآن مجید پڑھاؤ، کیتے اسرار عمر خطاب آیا، کیتے اسرار عمر خطاب آیا۔ پڑھئے منگی دعا سرکار عمر خطاب آیا، مچیاں شور چودھار عمر خطاب آیا، آئے عمر صحابی نالے کیتا سونے استقبال، او آئے عمر صحابی نالے کیتا سونے استقبال، کیتا سونے استقبال، آقا دے دربار عمر خطاب آیا، آقا دے دربار عمر خطاب آیا، منگی دعا سرکار عمر خطاب آیا، مچیاں شور چودھار عمر خطاب آیا۔ توجہ کرے آئے میرے بھائیو، مکے دی گلیاں دے اندر اعلان ودے ہوندے، کیڑا اعلان پہ ہوندے؟ توجہ کرے آئے، ہویا ہر پاسے اعلانے ود گئی اسلام دی شان، ہویا ہر پاسے اعلانے ود گئی اسلام دی شان،
بن کے پہرے دار عمر خطاب آیا بن کے پہرے دار عمر خطاب آیا پڑھیے منگی دعا سرکار عمر خطاب آیا مچیاں شور چدھار عمر خطاب آیا توجہ کرے آئے میرے بھائیوں جدو میرے پیر عمر آئے نے نماز دا وقت ہویا ایک صحابی اٹھن لگ پہنے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے عمر عبادت دا وقت ہو گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے عرض کر دیں یا رسول اللہ میں نے ایک گل دا جواب دے وہ کیا اسی حق تیاں کہ نہیں اللہ دے پاک محبوب نے فرمایا حق تیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے عرض کر دیں یا رسول اللہ ہوئیے بھی حق تے خطاب دا بیٹا عمر توڑا کلمہ میں پڑھ لوے تے وقت لوگ چھپ کے عبادت کریے میرے اسلام قبول کرندہ کیا دے یا رسول اللہ عبادت کہندی کرنی ہے اللہ دے پاک رسول فرمایا عبادت اللہ دی کرنی ہے تے یا رسول اللہ عبادت اللہ دے گھر دے اندر سونی لگ دیئے بالکل سونی لگ دیئے لیکن عمر کے کریے تیری برادری پڑھن جو نہیں دیں دے حضرت عمر فرمان لگے یا رسول اللہ آج آؤ میرے نال آج اب نماز پڑھنی ہے عبادت کرنی ہے تا بیت اللہ دے اندر میں داں کیڑا دلال جڑا آج ساڑا رستہ روک کے وکھاوے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو تلوار نیامی چنی باہر لے راکے آدھے پین او مکہ دے چودھریو نوابو سردارو خطاب دے بیٹے عمر نے سوڑے محمد دا کلمہ پڑھنے آئے آؤ آج جس رستہ روکنے آکے رستہ روک کے وکھاؤ جس اپنے بچے یتیم کرامنے نو مرد رستہ روک کے وکھاؤ جس اپنی بیوی نو بیوہ کرانا عمر دا رستہ روک کے وکھاؤ جد عمر نے اعلان کے تا سارے مکہ دے کافر اپنے اپنے گھران دے اندر چھپ گئے نے باہر کوئی نہیں پیاندہ رستہ روکر نہیں پیاندہ آخری شیر حاصل کلام شیر توجہ کرے آئے میرے بھائیو ایک دوجھے نو سمجھامن ایک دوجھے نو سمجھامن نا گھر تو باہر آمن نا گھر تو باہر آمن کون مکہ دے سردار عمر خطاب آیا مکہ دے سردار عمر خطاب آیا منگی دعا سرکار عمر خطاب آیا مچیاں شور چدھار عمر خطاب آیا اللہ تعالیٰ تو من سارے مسلمانوں صحابہ اہل بیت دا سچا غلام بنائے تا اے تاریخ یاد راسی نا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا کیڑا دینے جنہوں پتہ ہے او اچھی آواز نل بولو کیڑی ڈیٹ ہے 18 ذوالحج نو کے ہویا کون حضرت عثمان بن عفان حضرت عثمان ذوالنورین پاک پیغمبر دے دوہرے داماد جامع القرآن ناشر القرآن سخیاں دے بادشاہ وفاواں دے بادشاہ حضرت عثمان غنی 18 ذوالحج نو اس دنیا تو رخصت ہوئے نے آپ نے جامع شہادت نوش کیتا اور یکم محرم الحرام نو کس دی شہادت ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اللہ تعالیٰ توان من سارے مسلمانوں ان سارے پاک پیغمبر دے یاراں جانے ساراں وفاداراں حبداراں پیروکاراں تابداراں نال سچی محبت نصیب فرمائے اور 10 محرم الحرام جڑا اگلا مہینہ آ رہا اس دی 10 تاریخ نو نواس رسول جگر گوش بطول پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نواسے جنتی جوانہ دے سردار حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے اور آپ دے رشتہ دارہ نے آپ دے جانے سارا وفادارہ نے جامع شہادت نوش کیتا انشاءاللہ 10 محرم نو تاڑی اس مسجد اندر ایک بہت بڑے خطیب آ رہے نے
حضرت مولانا کفایت حسین نقوی صاحب غالباً پچھلی دفعہ بھی ہو آئین اس 10 محرم الحرام نو بھی عشت بعد انہوں دا پروگرام ہے انشاءاللہ او شہادت حسین ابن علی تو انہوں سنے سن اللہ تعالیٰ سن سارے انہوں صحابہ اہل بیت نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے اللہ اس مسجد نو آباد اور شاد فرمائے جتنے آئے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء وخاتم المرسلین اللہم صلی علی سیدنا و مولانا محمد عبدک ورسولک